جڑا مالک کھول دنیا دا رحمان پیارا لگدا ہے آیا بن کے نعت محمد دی قرآن پیارا لگدا کئیاں چون لے رانجے کئیاں بس خان پیارا لگدا سانو تابس سارے نبیاں دا سلطان پیارا لگدا سلطان پیارا لگدا جی میں پھر پیش کرنا ایک باری واقع سبحان اللہ اچھا گل یہ ہے سانو تابع سارے نبیاں دا سلطان پیارا لگتا ہے اچھا میری ربائی دی سمجھ آئی جی بہت اچھا تو آڈی سبحان اللہ دی میں سمجھ گئے نہیں ہے اچھا سانو تابع سارے نبیاں دا سلطان پیارا دوبارہ ربائی دی فرمائش ہے آنکھوں تے پڑھ لما بولو سبحان توجہ جیڑا مالک کل دنیا دار سلطان پیارا لگدا آیا بن کے نعت محمد دی قرآن پیارا لگدا کئیاں چون لے رانجے کئیاں بس خان پیارا لگدا سانو تابس سارے نبیاں دا سلطان پیارا لگدا سلطان پیارا لگے اے میرے گھر دی محفل ہے اور یقین منو پورے ربیع الاول اتنا زور نہیں لایا اور سلطان پیارا لگے پچھلیاں سیٹاں لے آکو سبحان اللہ اے سیڈ تھوڑی جی کمزور ہے اللہ پاک صحت دے فرنٹ تھوڑا جا کرنٹ بولو سبحان اللہ سانو تابع سارے نبیاں دا سلطان پیارا لگدا میں اپنی گل کرساں میرے وانگ جہان تے پھر پھر کے بے شک اے گل ازمالا بھلا ہونے منگتا آنکھ چھڑے دے کدی جان کے کا ساچا اے ہے دروازہ زہرا دا ایتھے ایک دو نیر والا ایندے بچڑے تابسیاں جیاد ایلا شاہدہ تاجی پالا ویلا شاہدہ تاجی پالا ویلا شاہدہ تاجی پالا اچھا تجھے توجہ میرے رکھو بولو سبحان اللہ ایندے بچڑے تابش انجے آندین ایلے شاہدہ تاجی پالا
اچھا ایک ربائی میں جناب فاروق اعظم آپ دی بارگاہ پیش کرنی جڑا سننا چاہتا بولو سبحان اللہ توجہ ایک واقعہ علماء تشریف فرمان ہے بسم اللہ ان توجہ رکھنی ذرا رکھی عمر حسین دے قدماں وچ ممبر تو لے دستارے آپ فرمان دیں اے ممبر تے مسجد تیری ہے تیرے نانے دا دربار اگلی گل خصوصی توجہ اے عمر بھی سونیا غیر تا نہیں تیرے نانے دا حبدار لاجپال حسین جواب دیتا بہو ممبر تے موجہ مارے عمران الغفور چکتائی صاحب دامت برکاتہم القدسیہ استاد محترم عزت امام سر محمد زبیر صاحب ساجیہ جگہ پاڑی واسے نہ شرمندہ دیکھے چلو ماشاءاللہ نعرہ بولو سبحان اللہ اچھا لاجپال حسین جواب دیتا بہو ممبر تے موجاں مارے اچھا اگلی گل اچھا میرے استاد محترم قبلہ اسد اسد صاحب انہاں دی لکھی ہوئی ربائی پیش کر رہے ہیں اور مسجد وچ بیٹھے ہیں اللہ دی قسم گل سچی بولو سبحان اللہ توجہ اچھا اگلی گل یاد ہے نا بہو ممبر تے موجاں مارے بہو ممبر تے موجاں مارے ہون توجہ رکھنی کائنات دے وچ ایک حیدر دی تصویر دا نام عباس ہے زہرا شبیر دے شبر دی جاگیر دا نام عباس کونین چ اسد وفا بیوے توقیر دا نام عباس ہے جندے علم دا سایہ خلقت تے اس پیر دا نام عباس ہے عباس دے نام سجات بلند کر کے اے اس پیر دا نام عباس ہے بھائی اس پیر دا بسم اللہ نام عباس ہے اس پیر دا نام عباس سبحان اللہ ہے اچھا یہ جڑی پہلا مرشد ماں ہوندی ہے اس گل تے یقین ہے نا پہلا مرشد ماں ہوندی ہے اچھا مولا عباس تو جڑی انہاں دی اماں جان نے گل کیتی ہے میں انہوں گل دسنا چاہتا بولو سبحان اللہ موضوع چھڑ گیا مولا عباس دا جس خود نو ماں دیاں حکماں دا ہر حال دے وچ پابند رکھیا انہوں رب اکبر جاگے جانے دائے محبوبہ وانگ پسند رکھ اگلی گل میرے پیر شبیر نے سیف اللہ ہر نوکر غیرت مند رکھے آئے بازوان دین دے پرچم نو میرے پیر عباس بلند رکھے آئے بھائی میرے پیر عباس بلند رکھے آئے او میرے پیر عباس بلند رکھے اور آخری ربائی اس کہہ رہے ہیں ذرا توجہ رکھنی اچھا میں ایک ربائی شان صحابہ پاک آپ دی بارگاہ پیش کرنی بولو سبحان اللہ
اور حق بندا ہے توجہ کیویں دسیے فیض صحابہ دے کردار کیویں جے حسین تینوں پتہ ہی نہیں تو جاندہ ہی نہیں زہرا دے بابے نالے انہاں دے بھلا پیار کیویں جے حسین اگلی لین سلمان بلال تیبو زہر حبدار کیویں جے حسین دے نوکر جنتا وڈ دے ہووے سردار کیویں جے حسین بھائی سردار کیویں جے حسین سردار کیویں جے حسین میں پہلے گل کی تھی کہ پورے ربیع الاول جتنا زور نہیں لایا او سردار کیویں جے حسین چلنے ہیں چند اشعار حضور دیاں زلفاں دے تھوڑی سماعتاں دے حوالے کر جی میں پیش کر سا انشاءاللہ بولو سبحان اللہ چند شیر حضور دیاں زلفاں دے او زلفاں جنہ دیاں قسمہ رب قرآن چاہیے توجہ زلفاں مدنی دیاں مدنی دیاں مدنی دیاں زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں ہونی جنہیں سجاد چاہو تے ہون لہراؤ تے ہون بڑو زلفاں زلفاں مدنی دیاں زلفاں زلفاں مدنی دیاں انہا زلفاں تمہیں قربان بابا کھلے جاوین تے نازل ہوندہ قرآن زلفاں زلفاں مدنی دیاں زلفاں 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 مدنی دیاں انہا زلفاں دی سونی شان بابا کھلے جاوین تے نازل تھیندہ قرآن زلفاں زلفاں مدنی دیاں گوڑیاں تو ہاتھ لاؤ تے بولن دا تھوڑا جا مظاہرہ کرو بولو سبحان اللہ توجہ اچھا ساڑھے علاقے نا پگاں دی بڑی لاج ہوندی ہے پگاں وٹی جاویں اچھا شہرداری ماحول ہے نا میں اپنی گل کر رہا ہوں اچھا میں حضور دیاں زلفاں تے جڑی پگ گئی ہوندا ذکر کرنا توجہ انہا زلفاں تے جڑی پگ کسے وڈیرے دی پگ نہیں کائنات دے مالک دی پگ انہا زلفاں تے جڑی پگ انہا زلفاں تے جڑی پگ انہا زلفاں تے جڑی پگ سوا لکھ نبیاں دی لاجیے زلفاں زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں انہا زلفاں دی سونی شان بابا کھلے جاوین تے نازل ہوندہ قرآن زلفاں زلفاں مدنی دیاں سبحان اللہ ہے اچھا اگلے شیر دے دو ماتھن بلند کرنا تو رب سب آ رہے ہیں نعرہ تکبیر اسلام کرسی لے گیا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ میرے مسلک کی عظیم بہار جن کو اللہ تعالیٰ نے بڑی ہی عزتوں کے ساتھ نوازا ہے استاد محترم عزت مآب حضرت علامہ مولانا محمد قمر ظہور ترابی صاحب دامت برکاتہم القدسیہ آپ تشریف لا چکے ہیں آپ کو خوش آمدید کہتے ہیں بھائی مسجد ہے اپنی اپنی جگہ تے شور نہیں کرنا بھائی شور نہیں کرنا کوئی مسئلہ
بسم اللہ بھائی جان کیا جناب کے اسم گرامی میں بھائی اپنی اپنی جگہ تے بہ جاؤ بھائی نو سماعت کرو تے پھر قبلہ استاد محترم والے سفر کریں گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جڑے بھائی پیچھے نے گزارش کریں گے دو دو قدم اگے ہو جاؤ تھوڑا تھوڑا اگے ہو جاؤ جی ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ادجا حیدری میرے مسلک دی خوبصورت بہار خطیب اہل سنت قبلہ ترابی صاحب تشریف فرما چکے ہیں حضور میں ایک کلام پیش کر رہے ہیں توجہ سبحان اللہ ہے ان زلفات میں قربان بابا کھل جاویں تے نازل ہوندا ہے قرآن اور اگلے شعر تے منت نہیں کرنی نہ آج تک کیتی دوواں تھانوں بلند کرنا ہے میں انہاں شہزادیاں دا ذکر کرنا ہے جڑے شہزادے انہاں زلفاں نال کھیڑدے رہن بولو سبحان اللہ انہاں زلفاں تو جندوارا انہاں زلفاں تو جندوارا انہاں زلفاں تو جندوارا حسنین دیان بہارا زلفاں مدنی دیا انہا زلفاں دی سونی شان بابا کھلے جاویں تے نازل تھیندا ہے قرآن زلفاں مدنی دیا سبحان اللہ اور سننا ہے ذرا ہن میں انہاں زلفاں دا جڑا نگران ہے ان دی گل کرنی بولو سبحان اللہ توجہ انہاں زلفاں دا نگران بلال بھائی انہاں زلفاں دا نگران میرا مولا پاک عمران زلفاں مدنی دیا انہاں زلفاں تو میں قربان بابا کھل جاویں تے نازل ہوندا ہے قرآن اور اس کلام دا بالکل آخری شعر اور ایک منٹ واسطے اپنے آپ نو تخیل دی دنیا چ لے جانا توجہ رکھنی ذرا انہاں زلفاں تا جو امام انہاں زلفاں تے جو امام توجہ سارے نبی پہ کرن سلام زلفاں مدنی دیا اور میرے دامن ہے فقط 3 شعر اور حاضری مکمل 2 شعر سماعت کرو بھائی نے ایک حکم کیتا ہے ان دے پیش کر رہے ہیں بولو سبحان اللہ توجہ مولا علی پاک دا ذکر کرنا ہے ہاتھ بلند کر کے نعرہ حیدری توجہ جنت علی دی میں بھی علی دا میں جے نہ ویسا بیا کون وے جنت علی دی میں بھی علی دا میں جے نہ ویسا بیا کون ویسی ہاتھ بلند کر کے میں جے نہ ویسا بیا کون وے جنت علی دی میں بھی علی دا میں جے نہ ویسا تے بیا کون ویسی اگلی گل کا سارے دا ساکی مولا علی میں جے نہ پیسا بیا کون بھی ہاتھ بلند کر کے جنت علی دی میں بھی علی دا میں جے نہ ویسا کوئی بھی کام کر دیں اسی پہلے بسم اللہ تو شروع ہوندے ہیں اے شیر ذرا بسم اللہ میں تھوڑے تک پہنچانا چاہنا اور توجہ رکھنی اے محفل دا ماحول چیک کرنا بولو سبحان اللہ
बिस्मिल्लाह पढ़ के करना आगाज बिलाल भाई 12 दिना दी वडसान यार 12 दिना दी वडसान याद नहीं यार बोलो सुभान अल्लाह 12 दिना दी वडसान याद मैं 14 दिना दी वडसान याद 5 दिना दी वडसान याद और की करे सा वल की करे सो पाका को मिल सा मैं जे ना मिल सा बिया कौन मैं जे ना मिल सा सुभान अल्लाह आखो सुभान अल्लाह अच्छा हजूर मैं दसना चाहता कि मैशर नू टिकटां किन्ने देनियां ते उत्ते मोहरां किन्ने लानियां बोलो सुभान अल्लाह यकीन करो पूरा मजमा उठ के दाद देवे दाद करे लेकिन उठना नहीं सर्दी बड़ी सिर्फ हाथ गवाही दे छड़े तो बड़ी गल बोलो सुभान तवज्जो उमें बोलना जिवें पिछले शेर ते बोले मौला अली ते टिकटा पे दे सिद्दीक़ अकबर मोहरा पहले सिद्दीक़ अकबर मुड़ पड़ा जी मैं वल पेश करदा मौला अली दे टिकटा पे दे सिद्दीक़ अकबर मोहरा पहले सिद्दीक़ अकबर मोहरा पहले दिन कई बंदे अजे भी गोडियां ते हाथ रख के बैठे न हाथ लाओ सिद्दीक़ अकबर मोहरा पहले दिन जलिया मोहरा लवावे सिद्दीक़ कोलो मैं जे ना वैसा बिया कौन वे सजाद जागे जन्नत अली दी मैं अली दा मैं देना वैसा और मेरी हाज़री दा बिल्कुल आखिरी शेर और वाइंड अप मेरा दिल है सारी बज़म सारा पिंडाल और तुराबी साहब दा इस्तकबाल इक्को शेर पेश करना है सारी बज़म एक बार इंज ना आख लवीए मौला अली दे इश्क दी गर्मी ले लवीए बोलो सुभान अल्लाह तवज्जो सोना लगदा है अली वाला मोहम्मद अली भाई दी फरमाइश प्यारा लगदा है अली वाला चंगा लगदा अली वाला सोना लगदा अली वाला चंगा लगदा अली वाला इंज नहीं अली दा जिक्र इबादत है सजाद चाहो हुन लहराओ ते हुन पढ़ो अली मौला मौला अली मौला अली मौला मौला अली मौला अली मौला मौला अली मौला जी अली मौला मौला अली मौला चंगा लगदा है अली वाला सोना लगदा अली वाला चंगा लगता है सोना लगता है प्यारा लगता है अली वाला चंगा लगता है सोना लगता है प्यारा लगता है अली वाला चंगा लगता है सोना लगता है प्यारा लगता है अली वाला अली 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 चंगा लगता है अली वाला प्यारा लगता है अली वाला ओ क्यों सोना लगता है प्यारा लगता है अली वाला चंगा लगता है अली वाला अच्छा एक कसीदा तो हम बड़ी बड़ी सुने लेकिन शेर एक नवा पेश कर रहे हैं तवज्जो रखनी जरा बोलो सुभान अल्लाह नाम अली असा रज रज लैना
کوئی سڑدا سڑ جاوے او بندہ ساڈے پچھوں کوئی نہیں بھج خصمانو کھاوے بولو سبحان اللہ رج رج لینا ہے کوئی سڑدا سڑ جاوے او بندہ ساڈے پچھوں کوئی نہیں بھج خصمانو کھاوے اگلی گل پاوے اگ دوزخ دی ہووے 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 نہیں سڑدا علی والا چنگا لگدا علی والا نہیں سڑدا علی والا چنگا لگدا علی والا آخری باری سجد بلند کر کے علی مولا مولا علی مولا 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 چنگا لگدا ہے پیارا لگدا ہے سونا لگدا ہے علی والا چنگا لگدا ہے پیارا لگدا ہے سونا لگدا ہے علی والا چنگا لگدا ہے پیارا لگدا ہے سونا لگدا ہے علی والا علی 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 چنگا لگدا ہے علی والا پیارا لگدا ہے علی والا